اللہ فرماتا والذین یبیتون لربہم سجدا و قیاما، فرمایا لوگو وہ جیڑا بندہ راتاں جا کے اللہ دی بارگاہ وچ رکوع کرے، وہ قیام کرے، سجود کرے، وہ بندہ رب کائناتوں بڑا پسند ہے۔ اور حدیث قدسی عرض پیا کرنا، یہ زبان کلام رب دا، زبان مصطفیٰ دیے، رب کائنات نے فرمایا اے محبوب انہاں لوکاں نوں دس دیو جڑا راتاں جا کے قیام کرے، رکوع و سجود کرے، میرا قرب حاصل کرنے دی کوشش کرے، اللہ فرماندا لوگو میں دی زبان بن جانا، میں او دیاں اکھاں بن جانا، میں او دے کان بن جانا، میں او دے ہاتھ بن جانا، میں او دے پیر بن جانا، او جیڑا کم کردا ہے او میری رضا دے مطابق کردا ہے، او دا کوئی فعل اللہ دی رضا تو خالی نہیں ہوندا۔ جو کرے جے فرما آپ دے کول ایک بندہ آیا عرض کردا ہے زور اگر کوئی بندہ دعویٰ کرے میں غوث پاک دا مرید ہاں، وہ تہاڈا بھی مرید نہ ہوئے، تہاڈے حلقے وچ کسے دا مرید نہ ہوئے، او دے بارے تہاڈا کی خیال؟ آپ فرماندے نے پہلیا یہ غرض کوئی نہیں وہ میرا مرید ہوئے یا میرے حلقے وچ کسے دا مرید ہوئے، اگر زبان تو اقرار کرے عبدالقادر دا مرید وہ واقعی میرا مرید ہے، اتنی دیر تک مر نہیں سکدا جتنی دیر تک اپنے گناہاں دی توبہ نہ کرے۔ کائنات میں ارشاد فرمایا اہدنا الصراط المستقیم، دعائیہ کلمات میں توجہ، بندہ کسے مقصد فکر نہ تعلق رکھن والا ہوئے، ہاتھ چھڑ کے نماز پڑھے، ہاتھ بن کے پڑھے، ہاتھ اتے بننے یا تھلے بننے، وہ جدوں بھی نماز کھڑا ہوئے گا ایک کلمات ضرور رکھے گا اہدنا الصراط المستقیم، اللہ سانو سدھے رستے تے چلا۔ حالانکہ بہت سارے مترجمین نے دا ترجمہ انج بھی کیتا ہے اہدنا الصراط المستقیم، اے اللہ سانو سدھا رستہ دکھا۔ اعلی حضرت امام اہل سنت شاہ امام محدث احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، آپ نے کنز الایمان شریف کے اندر جڑا ترجمہ فرمایا اہدنا الصراط المستقیم، اللہ سانو سدھے رستے تے چلا۔ مریداں عرض کیتی حضور جنہ اے ترجمہ کیتا ہے سدھا رستہ وکھا، اونا دے اس ترجمہ تے تساں جڑا ترجمہ فرمایا سدھے رستے تے چلا، ایدے تے ڈیفرنس کیے، ایدے تے فرق کیے، فرمایا بیلیو جنہ اے ترجمہ کیتا نا سدھا رستہ وکھا، ہونا جے رستہ ویکھیا ہی نہیں، اساں ترجمہ کیتا سدھے رستے تے چلا، فرمایا رستہ اساں ویکھیا ہویا ہے، رہنمائی دی ضرورت۔ علماء تشریف فرمانے مستقیم ایدہ معنی سیدھا راستہ نہیں، وجہ ہے توڑی مستقیم اس میں فائل ہے، راستے پر چلنے والے کو سیدھا رکھنے والا۔ اگر لفظ ہندہ مستقام تو پھر ہندہ سیدھا راستہ، تو لفظ ہے مستقیم، یعنی رب کائنات نے مستقیم دا لفظ اس واسطے بیان فرمایا کہ رب دسنا چاہتا ہے کہ جنہ ولیاں دا ذکر تسی کر دے ہو وہ اپنے مریداں نو اپنے منن والیاں نو جس رستے چلا دے وہ دیتے سدھیاں رکھ دینے بھٹکن نہیں دیتے۔ توجہ ہے تواڈی؟ فرمایا اہدنا الصراط المستقیم، اساں کدی یہ سوچیا نہیں لیکن اگوں میں ذہن وچ رکھیا جے ایک گل نو ذہن وچ رکھیا جے سوچیا جے ضرور ہے، اسی کلے نماز پڑھ دے ہوئیے تے اسی ایہی کلمات کرنے ہیں اہدنا الصراط المستقیم، اللہ سانو سدھے رستے تے چلا۔ تے جے جماعت نال پڑھ دے ہوئیے تے پھر بھی اسی ایہی کلمات کرنے ہیں اہدنا الصراط المستقیم، اللہ سانو سدھے رستے تے چلا۔ حالانکہ انفرادی طور تے بندہ پڑھے تو کہے مینوں چلا، واحد کی ضمیر استعمال کرے، لیکن کلیاں نماز پڑھ دے ہم یہ دینا
اور جماعت نہ نماز پڑھ دے بھی اہدنا عالم تصور ہے اللہ دی بار کے چرچ کریے مالکا یہ دیچ کی ڈیفرنس ہے کلیاں پڑھیے تو پھر بھی اہدنا جے جماعت نہ پڑھیے تو پھر بھی اہدنا فرمایا جدو بندہ جماعت نہ پڑھے ادو اہدنا کبے تو دل چ خیال کردا ہے اسی سارے اکٹھے ہو کے نماز پہ پڑھنے ہاں پر جدو انفرادی طور تے نماز پڑھنا ہوئے اہدنا دے کلمات جدو دی زبان تے آ جاندے پھر پتہ نہیں ہو کنجا گناہگار تے بد اعمال تے سیاکار ہے پتہ نہیں ہو دی مناجات رو میں قبول کرنا ہے کہ نہیں کرنا پر جدو اہدنا آکھے گا وہ دی دعا وچ میرے نبی شامل ہو جان گے وہ دی دعا وچ میرے صدیق شامل ہو جان گے وہ دی دعا وچ شہید شامل ہو جان گے وہ دی دعا وچ صالحین شامل ہو جان گے پھر انہاں نیکاں دے صدقے میں یہ دی مناجات نو قبول فرما لئی بندہ کرو چلتا ہے پاک ہو کے پاک کپڑے پا کے اللہ دے پاک گھرے جا کے نماز نیت لے تے پھر آندا اہدنا الصراط المستقیم اللہ سانو سیدھے رستے تے چلا حالانکہ ساڈے نزدیک جڑا 5 ویلے مسیتے آوے اسی آنے ہیں بندہ سیدھے رستے تے وے 5 ویلے جماعت نال نماز پڑھدا ہے لیکن نماز وچ کھلو کے بھی اہدنا الصراط المستقیم آکھے علماء فرماندے نے لوگو اگر ہر بندہ نماز کھلو کے کلمات آخر ہے اہدنا الصراط المستقیم اللہ سانو سیدھے رستے تے چلا تے پھر سمجھ جاؤ نمازاں بڑے بڑے پڑھ دے رہے پر صحیح نمازی کوئی ہوتا ہے تھوڑی توجہ ہے اللہ اکبر کنا دے رستے تے صراط الذین انعمت علیہم اللہ انہاں دے رستے تے چلا جنہاں تے تو اپنے انعام فرمائے انعام اللہ نے کنا تے فرمائے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ دے نبیاں تے انعام نے اللہ دے صدیقاں تے انعام نے اللہ دے شہیداں تے انعام نے اللہ دے صالحین تے انعام اے اللہ تعالیٰ دے انعام یافتہ اے ہستیاں نے جنہاں دا ذکر میں کیتا ہے اور اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اللہ تذکرہ فرمایا یعنی ترتیب تو پتہ چلتا ہے پر جڑا نبیاں نو مننے وہی صدیق ہے وجہ ہے توڑی جڑا نبیاں دا منن والا ہوے وہی صدیق ہے تے جڑا صدیقاں تے نبیاں تے ایمان رکھن والا ہے وہی شہید ہے اور جڑا انہاں ساریاں دا منن والا ہوے وہی مقام ولایت تے فائز ہوتا ہے اساں جس طبقے دا ذکر کرنا ہے صالحین دا طبقہ ہے ویسے تے صدیقین دی جماعت بھی ولیاں دی جماعت یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ قرآن پاک میں فرماتا ہے ایمان والو تقوی اختیار کرو اور سچیاں دے نال ہو جاؤ یہ تو مراد بھی صالحین دی جماعت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں ولیاں دا سی ذکر کرنے ہیں اولیاء دا ذکر کرنے ہیں اصل چ مقام ولایت ہے کی آپ فرماتے ہیں الولایت عبارت عن القرب فولی اللہ تعالی ان یکون فی غایت القرب من اللہ تعالی فرمایا ولایت دا معنی ہے قرب تے نزدیکی والا مرتبہ ولایت دا سی ذکر کرنے ہیں فلانا بندہ ولی ہے یا شان ولایت بیان کر رہے ہیں مقام ولایت بیان کر رہے ہیں ولایت کی ہے امام راضی فرماتے ہیں ولایت عبارت عن القرب فرمایا ولایت کا معنی ہے قرب اور نزدیکی والا فرمایا اللہ تعالیٰ دے جب بندہ بہت زیادہ قریب ہو جائے پھر وہ مقام ولایت فائز ہو جائے فولی اللہ تعالی ان یکون فی غایت القرب من اللہ تعالی اللہ تعالیٰ دے بہت زیادہ قریب ہونا انہوں مرتبہ ولایت تے پہنچا دے اور پھر اگلی گل بھی فرمایا لأن القرب لا یحصل الا من الجانبین فرمایا انی دیر تک بندے نو اللہ دا قرب نہیں ملدا جنی دیر تک کھچ دوں پاسیوں نہ ہوئے
سمجھ آئیے گل دی کہ بندہ مصلے تے بہ کے اللہ تعالی دی یاد وچ رہے تے اللہ تعالی اس بندے نو یاد کرے. وہ جو ہے تہاڈی تسی گل نو سمجھو کہ نہیں سمجھے؟ بندہ ایتھے بہ کے اللہ اللہ کرے تے اللہ تعالی بھی اس بندے نال محبت کرے. ہن تے بہت سارے لوگ ایسے بھی نے، میں علماء دے قدمین تے ہاتھ رکھ کے دسا، ایک ہے مرتبہ ولایت اور ایک ہے مرتبہ ولایت. بہت سارے لوگ نے جنہاں دی دنیا تے مشہوری تے بہت ہے، لوکی کہن کہ بڑا چنگا بندہ ہے، اے دے کول جاؤ تے دم کرے تے بندہ ٹھیک ہو جاندا ہے، اے تویز دے تے ٹھیک ہو جاندا ہے. لیکن اللہ دے نزدیک دا کوئی مقام نہیں. وہ شعبہ آباد یا مستدرج تے ہو سکدا ہے، ولی نہیں ہو سکدا. اللہ دا ولی ہوئے جڑا مصلے تے بہ کے اللہ نو یاد کرے. ایک بار آکھیا میرے اللہ، وہ 70 مرتبہ پوچھے ہاں میرے بندے، ہاں میرے بندے، ہاں. توجہ ہے؟ اور رب کائنات نے پھر ولیاں دی شان تے مقام بیان فرمایا. قرآن کہنا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا خبردار جڑے میرے دوست نے انہاں نو کسے شے دا کوئی ڈر نہیں اور نہ ہی انہاں نو کسے شے دا غم ہے. علماء تشریف فرمانے ڈر ہوندا ہے اپنی ذات واسطے، غم ہوندا ہے کسے دی ذات واسطے. امام سیوطی نے تینوں اگے دی گل لکھی، آپ فرماندے نے قیامت دا دن ہونا ہے، سارے نبیاں نو غم ہونا ہے اور ساری امتاں نو ڈر ہونا ہے. لوگ پوچھدے نبیاں نو کادا غم؟ اے تے فطرتی طور تے معصوم نے، اے نبی قیامت والے دن مغموم کیوں ہون گے؟ اوے نبیاں نو غم اپنی امتاں دا ہوے گا تے امتاں نو ڈر اپنے گناہاں دا ہوے گا. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. جو اللہ کے دوست ہیں ان کو اس مقام پر بھی نہ ڈر ہوگا نہ حزن ہوگا. فرمایا انہوں نے اس مقام سے بھی نہ کوئی ڈر ہوئے گا نہ کوئی غم ہوئے گا. اور بہت سارے علماء نے تینج بھی لکھا ڈر اپنی ذات واسطے. اللہ دے ولیاں نو نہ اپنے گناہاں دا کوئی ڈر ہونا تے نہ اپنے مریداں دے گناہاں دا کوئی غم ہونا. اور یہ گل ذہن وچ رکھو، اللہ تعالیٰ نے ولیاں دا پہلا مقام دسیا. صاحب بھائی کہہ رہے سن بہت سارے لوگ جڑے کہندے نے بابے شاہ ہی کوئی نہیں، اسی انہاں دے پیچھے انہاں دی گل ہی نہیں کردے. قرآن کہہ رہا بابے بڑی شاہ تانوں اجے تک سمجھ نہیں آئی. جڑے بندے اے سن کے اودی زبان وچوں کہ بابے شاہ ہی کوئی نہیں اودے پیچھے لگ جاندے نے، اونوں بندہ پوچھے پہلے قرآن تے پڑھ. اللہ کہہ رہا بابے شاہ ہی بڑی نے، تسی قرآن دی منو گے کہ اودی منو گے؟ کیوں میں نوجوان طبقے نال میری گل ہے. قرآن کہہ رہا ہے انہاں نو کسے اللہ دے دوستاں نو ولیاں نو کسے شے دا کوئی ڈر نہیں تے نہ ہی کسے شے دا غم ہے. یہ مقام ہے اولیاء کا. اللہ یہ مقام بتا رہا ہے. کنڈیشن اچھے وے الذین آمنوا وکانوا یتقون. اے بات دسیا جا رہا ہے کہ ولی ہوندا ہی ہوے جڑا متقی ہوے تے تقوی والا ہوے. لیکن پہلا اندازہ دسدا پیا خبردار میرے دوستاں دے بارے گل نہ کریا جے، انہاں نو کسے شے دا کوئی ڈر نہیں نہ ہی کسے شے دا غم. یہ اللہ تعالی شان بیان کر رہا ہے، پہلا کنڈیشن بعد وچ بیان ہو رہی. اور پھر اللہ تعالی فرماتا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. فرمایا ولیاں دا مقام ہے کہ رب کائنات دے جڑے یار بن جاندے جڑے دوست بن جاندے اللہ تعالیٰ انہاں نو ظلمتاں چوں کڈ کے تے نور والے پاسے راہ دکھا دے. ہے توجہ تہاڈی؟ اللہ تعالیٰ انہوں ایک نور دی اینک عطا فرماندا ہے، اپنے نور دی اینک. پھر وہ بغداد وچ بھی بیٹھا ہوئے تو کہندا ہے میرا مرید مشرق وچ ہوئے میں مغرب وچ ہوواں، میرے مرید دا ستر کھول جائے میں اودی ستر پوشی کرنا. کہ بندہ نہ ہنجار آکھے اے کیویں ہو سکدا ہے کہ غوث اوتھے بیٹھ کے اتھوں دیاں خبراں دے. میں کہ رب کائنات نے اینک ہی ایسی عطا فرمائی ہے. اللہ دا ولی جتھے بھی بیٹھا ہوئے
میاں صاحب فرماندے نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ وہ دل دے دیوے دی روشنائی آتے جاوے وچ زمینہ اللہ تعالی اپنے ولی نو وہ اکھ عطا فرما دیندا ہے وہ جتھے بھی بیٹھا ہوئے انہوں ہر شے نظر آ جائے پر ہوئے وہ کامل تو جو ہے نا سب تو پہلے میں تانوں مرید تے پیر دا معنی سنا دیا تاکہ تانوں پتہ لگ جائے پتر آپے اکٹھے ہو جان گے تو پیچھے ہٹ جا مرید دا معنی ہے اپنے ارادے کو اپنے شیخ کے ارادے میں فنا کرنے والا جڑے جڑے کسے بھی پیر دے مرید ہو مرید نہیں مرید میم تے زبر نہیں پڑھنی اگر میم تے زبر پڑھو گے لفظ بنے گا مرید اے دا معنی ہے راندہ ہوا مردود جو ہے تواڈی مرید دا کی معنی ہے مردود راندہ ہوا اور میم تے پیش پڑھا گے مرید تو اس کا معنی ہے اپنے ارادے کو اپنے شیخ کے ارادے میں فنا کرنے والا اور شیخ کامل کون ہے ایک آنکھ دا پلکارا بھی اپنے مرید تو غافل نہ ہوئے تو جو ہے تواڈی اولی اولی آندے سبحان اللہ خیر یعنی میں تواڈے سانگلیاں تاں اولی بول دے ہو یہ باہروں سدیا ہوں پھر تو اچھی سبحان اللہ آکھنی جے بندہ کروں کسی دی عزت کرنا نہ سکھیا ہوئے تو باہر بھی کسی دی نہیں کر سکتی مہربانی کرو اچھی آکھو سبحان اللہ مرید کنوں کہندے نے اپنے ارادے نوں اپنے شیخ دے ارادے وچ فنا کرن والا اور شیخ کامل ایک اکھ دا پلکارا بھی مرید تو غافل نہ ہوئے اگر مرید بیعت کرن کے بعد اپنا ارادہ رکھے تے شیخ دی گل نہ منے وہ مرید نہیں تے پیر مرید کرن تو بعد اپنے مرید وال نظر نہ رکھے وہ پیر نہیں توجہ ہے تواڈی اے میں اپنی گل نہیں پہ کردا توجہ کریا جی حضرت عبدالعزیز دباغ رحمت اللہ علیہ دا ایک مرید سی کیونکہ گل ضمناً آ گئی تو مینوں کرنی پے گئی مرید تے پیر دے تعلق دی وہ بیری بیڑے تے بیٹھا سی تے او دا بیڑا ڈولے کھانے شروع کرتے تے حضرت خضر آ گئے خضر بھی کہہ سکتے ہو نا اصل وچ خضر ہی حضرت خضر آ گئے آپ نے فرمایا اوئے پورا ہاتھ پھڑا تینوں پار لاواں عرض کردا حضور مینوں پتہ تسی خضر ہو مینوں پتہ تسی بچا سکتے ہو پانی تے تہاڈی حکومت ہے تساں مینوں پار لا لینا پر میں تہاڈے ہتھاں وچ ہاتھ تے نہیں نہ دتے میرا پیر تے عبدالعزیز دباغ ہے اور کیڑیاں تقریراں تسی سن دے ہو کیڑے پاسے ول لگے ہو کیویں دی تقریر تسی سننا چاہندے ہو اجے تک مینوں پتہ نہیں لگا انہیں کیا کہندا حضور تسی خضر ہو بچا سکتے ہو پر میں ہاتھ دیتے نے عبدالعزیز دباغ دے ہتھاں وچ جے میں مر گیا تے اپنے پیر دا جے بچ گیا تے اپنے پیر دا اس ویلے عبدالعزیز آ گئے فرمایا اپے لیا ہاتھ پھڑا پار لاواں مرید ہوے تے تیرے ورگا ہوے زندہ باد توجہ ہے یہ تعلق ہے او بندہ مردہ بھی ہوئے تے اپنے پیر نو یاد رکھے او دے سامنے خضر ہے او بندہ مردہ ہوئے لوکی آنے ڈوبتے کو تنکے کا سہارا پر انہیں آکھا جناب اے پتہ ہے بار لا سکتے ہو پر میرا پیر تسی نہیں میرا پیر عبدالعزیز ہے تے میں نو پتہ ہے میرے پیر جنی طاقت ہے اگر میں پریشان تے آ کے بچا سکتا پھر پیر بھی ایڈا کامل ہے اسے ویلے ہی آ گیا اورا پھڑا ہاتھ تینوں پار لاواں حضور جنید بغدادی رحمت اللہ علیہ دا دربار سجیا تے غوث اعظم دا مرید خواب پہ ویکھدا حضور غوث الثقلین تو پہلا دا دور حضرت جنید دا
وہ خواب دیکھ رہا ہے قادری سلسلہ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ تو بعد چلے ہے اس تو پہلے یہ ہوئی قادری سلسلہ جنیدیہ سلسلہ سلسلہ جنیدیہ دے نام تو اسی مشہور عبد القادر دے نام تو بعد قادری سلسلہ شروع ہویا وہ خواب دیکھ رہا ہے کہ جنید بغدادی دی کچہری لگی ہوئی ہے تے بندے بیٹھے نے وہ مرید کہندا ہے بھی میں بھی بیٹھا خواب دیکھ رہا وہ کہندا جناب حاطب تو آواز آئی اے جنید انہاں لوکاں نوں کہہ جڑے تیرے کول بہن والے نے انہاں نوں کہہ اپنی اپنی مثلاں دے دیو انہاں تے ماضی دی قلم پھیر دے او جڑے تیرے کول بہن والے نے اساں انہاں دے پچھلے گناہ معاف فرما چھڈے میں تیری نسبت دی وجہ انہاں نوں کہہ اپنی اپنی مثلاں دے دیو انہاں تے ماضی دی قلم پھیر دے ہن توجہ کرو حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ فرماندے نے بیلیو اپنی اپنی مثلاں پھڑاؤ اودے تے ماضی دی قلم پھیراں مریداں مثلاں پیش کرنیاں شروع کر دتیاں ایک غوث پاک دا غلام سامنے بیٹھا ہے حضور جنید فرماندے نے اوے بیلیا اورا مثل پھڑا میں ماضی دی قلم پھیراں آندا جناب ایک گل دا جواب تے دیو آندا حضور ایک گل دا جواب دیو مینوں پتہ ہے تانوں حکم ہو گیا پہ مثلاں پھڑ کے اودے تے ماضی دی قلم پھیر پر مینوں اے دسو پر میرے پیر کولوں اللہ تعالی نے مقام غوثیت کھو لیا میرے پیر کولوں اللہ تعالیٰ نے مقام غوثیت کھو لیا جنید فرماتے ہیں نہیں تیرا پیر اج بھی پیر ہے غوث کل بھی غوث یہ دا مرتبہ کوئی نہیں کھو سکتا کیونکہ جدوں مقام غوثیت اللہ نے عبد القادر نو دیتا سی تے عبد القادر وعدہ لیا سی اللہ کولوں مالکا جڑا مقام مینوں عطا کرن لگا اے کوئی ولی بھی نہ کھو سکے اے مقام میرا رہے فرمایا سی وعدہ کرنے عبد القادر جڑا مقام غوثیت اساں تینوں دینا ہے وہ تیرا ہی رہے گا عرض کردہ حضور پھر مثل تانوں کیوں دیاں آئے ہائے کہندا حضور پھر مثل میں تانوں کیوں دیاں پھر مثل میں اپنے پیر نو دیاں آئے ہائے حضرات توجہ کرو خواب وچ جناب والا کہندا بغداد وال دھیان چلا گیا کہندا پیر میراں مینوں ڈاڈیاں پیڑاں میری عرض سنی کھن تر کے ہو بیڑا اڑیا میرا بچ کھپراں دے جتھے مچھ نہیں بہندے میں ڈر دے ہو پیر جلانی ہو کتب ربانی میری مدد کری جٹ کر کے ہو جنہ دے مرشد میرا باہو جنہ مل کے پڑھ لو جنہ دے مرشد میرا باہو جنہ دے جنہ دے غوث پاک پیر میں او تے پڑھو جڑا نہیں مندا او نہ پڑھو پر میں تو انہوں ایک گل سنا دینا سر الاسرار دے اندر غوث پاک دی گل سنان لگا آپ فرما دینے توجہ کرے جے فرما آپ دے کول ایک بندہ آیا عرض کردہ ہے زور اگر کوئی بندہ دعویٰ کرے میں غوث پاک دا مرید ہاں وہ تواڈا بھی مرید نہ ہوئے تواڈے حلقے وچ کسے دا مرید نہ ہوئے او دے بارے تواڈا کی خیال آپ فرما دینے پہ لیا یہ قرض کوئی نہیں وہ میرا مرید ہوئے یا میرے حلقے وچ کسے دا مرید ہوئے اگر زبان تو اقرار کرے عبد القادر دا مرید وہ واقعی میرا مرید ہے انی دیر تک مر نہیں سکدا جنی دیر تک اپنے گناہاں دی توبہ نہ کرے ہن اے گل ذہن وچ رکھ کے پڑھنا جنہاں دے مرشد میرا باہو جنہاں دے جنہ دے مرشد میرا باہو جنہ دے مرشد ہو میرا باہو ہو کنڈی لگ دے کر کے ہو
فرمایا پیر مرید دا رشتہ کی ہے؟ مرید اسے کہتے ہیں جو اپنے ارادے کو اب کرنے پر اساں کدی یہ نہیں دسیا پہ ولی بندا کیویں. میں ایگزامپل دین لگا، میں تواڈے سامنے خطاب کر رہا تو میں آکھاں میں فلانے بابا جی دے کول گیا تو میں ویکھیا جناب بابا جی دا سر وکھرا، بابا جی دا دھڑ وکھرا، بابا جی دیاں باواں وکھریاں، بابا جی دیاں لتاں وکھریاں. میں فجر دی نماز ویلے گیا تے بابا جی مصلی تے بیٹھے سن. سچی دسیا جے چلو سارے نہیں تے میری گل سن کے یار نے ممبر تے بیٹھ کے گل کیتی ہے، کوئی 10 بندے تے گمراہ ہون گے، 10 بندے تے آکھن گے تے شاہ ہونا ممبر تے بیٹھ کے گل کیتی ہے، سچی ہونی کہ جے اسی دسی اللہ دا قرآن پڑھ کے ولی اللہ ہے کون تے اللہ دی او دے نال محبت کی ہے. اللہ فرماندا والذین یبیتون لربہم سجدا وقیاما. فرمایا لوگو او جیڑا بندہ راتاں جا کے اللہ دی بارگاہ وچ رکوع کرے، وہ قیام کرے، سجود کرے، وہ بندہ رب کائنات تو بڑا پسند ہے. اور حدیث قدسی عرض پیا کرنا، اے زبان کلام رب دا، زبان مصطفیٰ دیے رب کائنات نے فرمایا اے محبوب انہاں لوکاں نوں دس دیو جڑا راتاں جا کے قیام کرے، رکوع سجود کرے، میرا قرب حاصل کرنے کی کوشش کرے. اللہ فرماندا لوکو میں دی زبان بن جانا، میں او دیاں اکھاں بن جانا، میں او دے کان بن جانا، میں او دے ہاتھ بن جانا، میں او دے پیر بن جانا. او جیڑا کم کردا ہے او میری رضا دے مطابق کردا ہے، او دا کوئی فعل اللہ دی رضا تو خالی نہیں ہوندا. او دا کوئی فعل اللہ دی رضا تو خالی نہیں ہوندا. ساڈے چ ایک بڑا بڑا عالمی ہے، اسی جا کے بیعت او دے ہو جانے ہاں جن نے نہ نیتی تے نہ کدی قضا کیتی، نہ آپ پڑھی تے نہ مریداں نوں آکھیا پڑھو. جننے تسی ایتھے بیٹھے ہو جننے بھی انہاں پیراں دے مرید ہو نا، جنہاں کدی نماز نہیں پڑھی تواڈے سامنے اذان ہو جائے تے پیر بیٹھا رہے، سمجھ لو اے پیر نہیں، انہیں صرف دھوکھا ہی دیتا ہے. بڑی توجہ ہے کہ نہیں؟ کیونکہ قرآن کہہ رہا ہے ان اولیاءہ الا المتقون، جو ولی ہوتے ہیں وہ تقوی والے ہوتے ہیں. سنت و شریعت دی پابندی ہوتے وچ نہیں، وہ مقام ولایت تے فائد نہیں ہو سکتا. داتے حضور ذات علی اجویری رحمت اللہ جنہ دے عرص پاک دی محفل ہے، آپ دی بارگاہ وچ بندہ جا کے ہفتہ رہا تے جدوں واپس جان لگا تے دل وچ نیت سی کہ میں بابا جی دی کرامت ویکھنی ہے تے مرید ہونا ہے. تے بابا جی نے پوچھا او بیلیا ہفتہ رہ کے چلے ہیں، دسیا پوچھیا نہیں آیا کیویں؟ انہیں کہا حضور سچی گل دساں میں مرید ہونا آیا سا تے دل وچ نیت سی کہ میں بابا جی دا مرید تاں ہونا ہے جو کوئی کرامت ویکھاں گا، تے میں تے تواڈے وچ کرامت کوئی نظر نہیں آئی، اس واسطے واپس جا رہے ہیں. آپ نے فرمایا بیلیا مینوں اے دس ایک ہفتہ ایتھے رہیا میرا کوئی کام شریعت دے خلاف ویکھے نہیں؟ اجے بھی آکھے تو سبحان اللہ، آ فرنٹ سیٹ والے بھی آکھو سبحان اللہ. فرمایا میرا کوئی عمل سنت و شریعت کے خلاف ویکھیا ہوئے، انہیں کہا جناب نہیں. فرمایا بیلیا ذہن ایک گل رکھ لے، جب اللہ رب العزت کا ایک بندہ اس کو راضی کرنے کی کوشش کرتا ہے تو وہ اس کا ذکر زمانے والوں سے کرواتا ہے. اوے آج دے دور وچ جڑا سنت و شریعت دا پابند ہے، نا وڈی کرامت ہو رہا ہے کیڑی؟ شریعت تے چلنا ہی سب تو بڑی کرامت ہے. اسی انہاں دے مرید ہو جانے ہاں جڑے بھنگ دا دورہ پی کے تمہیں تے بہ کے آکھن یا علی ہم تیرے ہیں، نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں، جہنم میں جانے کے لیے ہم بتھیرے ہیں. اور میں کیا پاگلا پتہ ہی بھنگ پی کے نام کدا لینا علی دا، علی تے پاک ہے، علی دا نام لینا ہی تے زبان پاک کر کے لیا کر، علی دا نام لینا ہی تے مسیطے وڑ کے لیا کر، علی دا ذکر کرنا ہی ممبر تے چڑھ کے کریا کر، کیونکہ علی پاک ہے، اے دا ذکر بھی ہمیشہ پاک ہی کرن گے. جیڑا بندہ بھنگ پی کے، مینوں ایک بندہ کہندا شاہ جی جدوں اسی بھنگ پینے ہاں نا تسی سانوں منع کر دیو، حالانکہ جدوں بھنگ پی لینے ہاں تے منہ وچوں علی علی نکلدی.
ਭੰਗ ਪੀ ਲਈਏ ਤੇ ਅਲੀ ਅਲੀ ਨਿਕਲਦੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਗਲਾ ਤੈਨੂੰ ਅਜੇ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ, ਜਦੋਂ ਪਲੀਤ ਸ਼ੈ ਅੰਦਰ ਜਾਏ ਤੇ ਪਾਕੀ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲ ਜਾਂਦੀ, ਉਹ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ। ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਸਾਡਾ ਕੀਦਾ ਤੇ ਈਮਾਨ ਹੈ, ਨਾ ਅਲੀ ਪੀਤੀ ਤੇ ਨਾ ਪਾਈਆਂ ਸਣ ਭੰਗਾ, ਉਹ ਝੂਠੀ ਤੋਮਤ लाई है ना इस झूठी कौम मलंगा। दाढ़ी रखनी नहीं अली दे मलंगा ते लिट नूं वधाई रखना, हथी पा के लोहे दियां बंगां ते चिमटा बजाई रखना। कहना हम अली के मानने वाले हैं। दोस्तान मोहतरम तवज्जो करो, अल्लाह दा वली हो जड़ा मुत्तकी होवे, परहेजगार होवे। दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह सैफ भाई दस रहे सन, जदों आपने लाहौर जान के डेरा लाया, सब तो पहला आपने मस्जिद तमीर की थी। तवज्जो है तुहाडी? सब तो पहला मस्जिद। और फिर ज़हन च रखो कि साडा कोई भी पीर जाहिल नहीं, आलिम होता है। जो है तुहाडी दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह ने भी कशफुल माजूब के अंदर लिखा, तुहाडे सामने अगर कोई बंदा हवा विच उड़दा नजर आए, अगर वो सुन्नत तो शरीयत दा पाबंद नहीं, कदी ओदा पल्ला ना फड़ना। अगर सुन्नत तो शरीयत दा पाबंद नजर आ जाए, ओदा पल्ला फड़ लेना, क़यामत वाले दिन तुहानू जन्नत चला जाएगा। ये दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह दी तालीम है कि हमें हर बंदे दे पिछे नहीं लग जाना, जिन्हें लाया गली ते ओदे नाल ही टुर चली, ओदे विच कुछ होवे। है तवज्जो तुहाडी? ओदे विच कुछ होवे। इस वास्ते दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह ने जदों रावी दे कंडे ते, जिथे हुण दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह दा दरबार है, निज़ार है, इत्थों रावी लंघदी सी। ये वलियां दा करम है कि जिथे होने उत्थे पे वगदी है। दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह जदों लाहौर आए सन, दो बड़ियां मशहूर कौमां सन लाहौर विच, एक गुज्जर ते एक भट्टी। वो भट्टी गेट ने जड़ा असल च भट्टी गेट, दो कौमां बड़ियां मशहूर कौमां सन ते बड़ियां वड्डियां कौमां सन दो। ते इन्हां दा काम की सी? ए राय राजू कोल दुध लैके जांदे सो, बड़ा वड्डा जादूगर सी, जादूगर आला। इसे वास्ते दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह ने फरमाया, तुहाडे सामने कोई हवा विच उड़दा नजर आए, ओदे पिछे नहीं लगना। वो जादूगर ते हो सकदा, वली नहीं हो सकदा। और ये क्यों फरमाया? क्यों जड़ा राय राजू सी ना, वो जादूगर सी। उन्हें लोगों के सामने ऐलान किया होया सी कि दुध तुसां मैनू लिया के देना, जेड़ा बंदा मैनू दुध नहीं लिया के देवेगा, ओदियां मज्जां कदी भी दुध नहीं देणगियां, खून देणगियां। जिन्ने भी दुध नहीं देना, वो ऐसा जादू ते टूणा करदा सी, ओदियां मज्जां दे थड़ां विचों खून निकलदा सी, दुध नहीं सी निकलदा। दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह ने रावी दे कंढे ते डेरा लाया। अल्लाह अल्लाह दियां सदावां बुलंद ने। एक माई दुध दा बलटोया लैके कोलों दी लंघी ते बाबा जी फरमान लगे, बीबी मैनू भुख लगी है, दुध मिल सकदा है? उन्हें क्या बाबा तू कौन है? उन्हें क्या मैं फकीर हाँ, मैं तेरे को दुध मंगया, जे दे सकनी है तो ठीक है, थोड़ा जा दुध मैनू। उन्हें क्या बाबा राय राजू दा पता ही? आपने फरमाया नहीं, ओ साडे कोल दुध लैंदा है, ते जे असीं दुध किसी होर नूं दे छड़ीए ते साडीआं मज्जां जड़ियां ने दुध दी जगह ते खून दिंदियां। इस वास्ते ये काम मैं नहीं कर सकती, जो पता लग गया तो साडा ते काम खराब हो जाना। बाबा जी फरमांदे ने, बीबी फिक्र ना कर, मैं तेरे नाल एक वादा करना, दुध इत्थे रख जा ते जाके अपनी मज्जां दा दुध चोवी, ये दुध दुगना हो जाएगा ते खून भी नहीं आएगा। हज़रात जदों दाता साहब रहमतुल्लाह अलैह ने वादा कर लिया, बीबी ने दुध दा बलटोया उत्थे रखिया, हुण अपने घर चली गई। ओए लोगो दुध चोण दा वक्त आया ते डरदियां डरदियां दुध चोया ते दुध भी डबल हो गया ते खून भी नहीं आया। हज़रात वो बीबी बड़ी खुश हुई, उन्हें उन्होंने 10 मुहल्ले पूरे खबर फैला दी, ए राय राजू नूं अज तो बाद दुध नहीं देना, अगर दुध लैके जाना है ते अली हुजवेरी दी बारगाह च लैके जाना। दुध बाबा जी को आउण लग पिया। है तवज्जो तुहाडी?
دودھ بابا جی دی بارگاہ چون لگ پیا تے دودھ لوکاں دا دگنا ہو گیا لوکاں دی محبت بھی بابا جی نال ودن لگ پئی اج تک بھی ودی ہوئی ہے گجر کی کردے نے دودھ لے کے جانا ہوئے نا تے پانڈا گلا ہوئے تے اگ تے اُتے رکھ دینے پہ سوک جائے تے خالص دودھ داتا صاحب نو جا کے دینا ہے مخلوق خدا نو پانی وچ دودھ پاپا دئی جاندے تے داتا صاحب نو پاک صاحب دودھ دیندے اے او حساب ہے کسون نیڑے کے رب تواڈے تے داتا بھی راضی نہیں ہونا جے مخلوق خدا نو پانی والا دیو گے اے ذہن وچ رکھ لو اللہ کو نہیں اسی ڈر دے تے داتا کو بڑا ڈر رہے ہیں یہ ساڈا طریقہ کار بن چکے انہاں کی آکھیا رائے راجو پتہ چلیا انہاں کہا او راوی دے کنڈے تے بابا فقیر ہے تے او دودھ ہن لوکی ادھر جاندے نے لے کے تے تیرا تے جادو گنا تے نہیں ہن چلیا خون دی جگہ تو دودھ بھی ڈبل دیندیاں نے تے خون بھی نہیں آوندا حضرات توجہ کرو رائے راجو نو غصہ آیا اپنے بندے نال لے کے داتا صاحب دی بارگاہ چلا گیا علی بن عثمان حجویری رحمت اللہ علیہ دی بارگاہ آندا بابا تو کون ہے فرمایا میں تے فقیر تو دس تو کون ہے انہیں کہا میرا نام رائے راجو ہے اے لوگ پہلا دودھ میرے کو لے کے آؤں دے رہے ہیں ہن تساں انہاں نو روک کے دودھ اپنے کو رکھنا شروع کر دیتا ہے اے بابا تیرے کو کی ہے آپ نے فرمایا میرے کو کچھ نہیں تو دس تیرے کول کی میں تے فقیر ہاں میں کی دسنا تو دس تیرے کول کی انہیں بڑے ٹونے کیتے بڑے حربے استعمال کیتے پر نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں حضرات توجہ کرو سارے جادو دے ٹونے فیل ہو گئے ہوا میں چٹنا شروع کر دیتا آندا ہن آخری عربہ رہ گیا آندا بابا این چٹ کے دکھا داتا صاحب فرما دینے میں کیوں اٹھا اے کم تے میریاں کھڑاواں کر دیاں میں کام کیوں کراں جیڑا کام میریاں جتیاں کر لیندیاں نے میں وہ کیوں کراں وہ کھڑاواں بھی لکڑ دیاں سنائیتیاں ایڈیاں موٹیاں توجہ ہے تواڈی کھڑاواں کدی ویکھیاں جے پرانے بزرگاں دے تسی جاؤ نا تو وہ اکو ہی انگوٹھا پان والی لکڑ دی ہوندی تے باقی پچھوں ساری وہ خالی لکڑ دی جُتی بنی ہوندی انہوں کھڑا آندے تے بھاری بڑی سی داتا صاحب نے ہنج کر کے سٹی تے فرمائے نو تھلے لے کے آ حضرات پھر زمانے ویکھیا اودے سر وچ جناب جتیاں پیندیاں تے تھلے آ کے داتا صاحب دی بارگاہ وچ اے پہلاں بتاں دی پوجا کرن والا پھر علی حجویری دے قدمائے جا کے کہن لگا جناب مینوں کلمہ پڑھا کے مسلمان کرو نالے بیعت فرماؤ توجہ ہے تواڈی بتاں دی پوجا کرن والا بتاں نو مار کے ٹھوکر تے داتا علی حجویری رحمت اللہ علیہ دے چہرے وال ویکھ کے آندا حسن بتاں کا عشق میری جان ہو گیا حسن بتاں کا عشق میری جان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو یہ لفظ میں کیوں آکھیا یہ کفر جڑے کہندے نے ولیوں کو کیوں مانتے ہو ولیوں کے پاس کیا لینے جاتے ہو ولی کیا ہیں وہ ایک بندہ میں کہنے لگا شاہ جی جدو کوئی جگہ دا پیر ہے تے پھر داتا صاحب کو کی لہن جاندے ہو میں کیا تیرے ابے دا کی نام ہے آندا رحیم بخش تے میں کہ حضرت آدم دے بارے کی خیال ہے آندا جی وہ بھی ابا جی نے میں کہ ایڈا بڑا ابا وعلم آدم الاسماء كلها اللہ آدم علیہ السلام نو آسماناں دیاں ساریاں شاماں دے نام دسے مسجود ملائک آدم علیہ السلام سارے نبی آدم وچوں ساری مخلوق آدم وچوں اور جدا ایڈا بڑا ابا ہوئے اور رحیم بخش دا نام کیوں لوے آندا شاہ جی جد تک رحیم بخش کا ذکر نہ کراں میرا سلسلہ توڑ نہیں جاندا اور میں کیا جد تک اسی داتا بابا خواجہ نو نہ منیے ساڈا سلسلہ بھی
سرکار تک نہیں جاتا ہے تو جو حسن بتاں کا عشق میری جان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا اور میں نے پڑھی نماز تیار یار پر میں نے پڑھی نماز تیار یار پر کی ہویا کعبہ میری نماز پہ قربان ہو گیا کعبہ میری نماز پہ قربان ہو گیا حسن بتاں کا عشق میری جان ہو گیا بن سمر کے وہ میری محفل میں آ گئے تو جو ہے وہ کی آندہ ہے میرا پیر جدو محفل چاہ گیا بن سمر کے وہ میری محفل میں آ گئے کی ہویا بیٹھے بٹھائے حشر کا سامان ہو گیا بیٹھے بٹھائے حشر کا سامان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا پھر داتا صاحب اشارہ کر کے آندہ ہے ایک کرتا رہوں عبادت تمام عمر جناب تو اڈا پانی پردہ رہا میں تو اڈے قدمہ چاہ گیا میں تو اڈا پانی پردہ رہا کرتا رہوں گا فنا عبادت تمام عمر یہ بت ہمارے واسطے اے داتا جی یہ بت ہمارے واسطے بھگوان ہو گیا یہ بت ہمارے واسطے بھگوان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا تو جو ہے علی حجویری رحمت اللہ علیہ دی تعلیمات اے نے جیڑا بندہ بھی کسے بھی اللہ والے دے قریب جائے وہ دے کلوں دنیا داری نہ منگے جو ہے تو اللہ دے ولی دی بارگاہ جاؤ تے معرفت واسطے جاؤ ساڈا تعلق اللہ دا ولی اللہ نال جوڑ دے جو ہے اللہ نال جوڑ دے اللہ نے قرآن کہتا ہے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنْتُمْ لَا تَعْلَمُونَ جدوں تو انہوں کسی شاید پتہ نہ چلے اہل ذکر کو لاؤ یہ نہیں آکھا فَاسْأَلُوا أَهْلَ الْعِلْمِ علم والوں کے پاس جاؤ میں کہ علماء دی توہین نہیں کر رہے لیکن عالم لوگوں کا نام اس لیے نہیں لیا کہ جے عالم تے کول جائیے تو صرف 10 دن لیکن اہل ذکر کول جائیے وہ دستے بھی نے وکھاندے بھی نے تے منزل تک پہنچاندے بھی اے در سے اللہ دے نیک بندیاں دا اساں انہاں دے نیڑے جانا ہے جڑے سنت و شریعت دی پابندی کرن والے سانو بہت سارے لوگ نے جڑے بڑے بڑے وہ جو سوال کرتے ہیں بھئی جی داتا اللہ تعالیٰ دا نام ہے تسی علی حجویری نوں داتا آندے ہو اللہ تعالیٰ دے 99 نام نے اساں 99 نام وچ کوئی نام داتا نہیں پڑھیا نالے داتا دا معنی آندہ جی دینے والا میں کہ ڈکشنریاں کھول کے ویکھو داتا کا معنی ہے سخی اور سخی وہ ہوتا ہے جسے پیچھے سے لینے کا لالچ ہو اور آگے سخاوت کرے اس کے خزانے میں کچھ ہوگا تو سخاوت کرے گا اللہ تعالیٰ نو سخی نہیں آکھنا کیونکہ اللہ تعالیٰ نو پچھوں کسے کو لین دا لالچ نہیں وہ قادر مطلق ہے وہ آپ دین آڑا ہے اور جو ہے تو داتا ہے علی حجویری غوث ہے حضور عبدالقادر
کوئی بندہ ہے کہے تسی تے ولیاں دی شان نہیں بیان کر دو اللہ تک پہنچا دو داتا صاحب دا ذکر کیتا تسی اللہ تک پہنچا دیتا ہے اے لویا نا میں ہاتھ وچ پھڑ چھڑیا میرا ہاتھ سڑیا نہیں کیونکہ لوہے دا کم ساڑنا نہیں میری آخری گل ہے تے تقریر میں مک گئی اے دا کم ساڑنا نہیں اے لویا ہے اینو آگے چ رکھو 10 منٹ واسطے اینو ہاتھ لاؤ گے ہاتھ سڑ جائے گا کپڑا لگے گا کپڑا سڑ جائے گا جڑی شے لگے گی سڑ جائے گی تسی آکھو گے شاہ جی اے تے لویا ہے اے دا کم ساڑنا نہیں ہن کیوں ساڑ دے تہاڈی عقل کم کرے گی اے ساڑدا نہیں سی پر جدوں دی دی نسبت اگ نال ہو گئی ہے اینے کام نہیں اگ والے کرنے شروع کر دیتے ہیں اور چلیا ہوندا بندہ ہی ہے پر جدوں نسبت اودے نال ہو جائے کام بھی اودے والے کرنے شروع کر دے اے توجہ تواڈی اس واسطے اللہ تعالیٰ دے کسی نیک بندے دی بارگاہ چ بیاہ کرو یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت بے ریا کہہ رہے جی میں شعر سنا کے تقریر میری مک گئی پیرے باؤ فرماتے ہیں میں کو جی میرا دل بر سونا تے کی کنے سنو بھاواں ہو نہ میں سونی تے نہ گن پلے تے کی کنے یار مناواں ہو تے بیڑے میرے ہو بڑھدا نہیں تے لکھ وسیلے پاواں ہو یو تک ہمیشہ رہسی باہو کہ تے روندی نہ مر جاواں ہو